أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما رميت إذ رميت ولكن الله رمى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ہے. ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ہے. میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت. میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت. میرا نبی تا قیامت. بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے. بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے. مٹھی چ پتھراں کلام کیتا تے شجراں جسنوں سلام کیتا. مٹھی چ پتھراں کلام کیتا تے شجراں جسنوں سلام کیتا ہے. شجراں جسنوں سلام کیتا ہے. شجراں جسنوں سلام کیتا. انگلیاں چوں چشم یارو چلان والا میرا نبی ہے. انگلیاں چوں چشم یارو چلان والا میرا نبی ہے. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد
میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان و انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص برادر اصغر مبلغ اسلام محترم بھائی بلال صدیق صاحب حفظہ اللہ، انہاں دے رفقا، اللہ تعالیٰ تمام دی محنت محبت اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے۔ میرے تو پہلے استاذ العلماء فضیلت الشیخ محترم مولانا اشرف شہزاد سلفی صاحب حفظہ اللہ بڑے ہی قیمتی معروضات تساں احباب دے سامنے عرض کر چکے نے۔ میرے بعد مبلغ اسلام خطیب پاکستان خطیب دل نشین محترم مولانا حافظ عثمان شاکر صاحب حفظہ اللہ، انہاں دا بڑا شاندار اور جاندار خطاب ہوئے گا۔ تسی جنہیں احباب تشریف لے آئے ہو، اللہ تہاڈا آنا مل بیٹھنا قبول فرما لے۔ فیصل آباد تو میرے محسن میرے بھائی محترم قاری خالد محمود امر سری حفظہ اللہ اپنے رفقا سمیت تشریف لے آئے، اللہ انہاں دی آمد بھی قبول فرمائے۔ اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو جو کچھ بھی عطا کیتا وہ آلہ ہی عطا کیتا۔ آپ نو اللہ تعالیٰ نے سر دے والاں تو لے کے پیراں دے ناخناں تک رحمت ہی رحمت اور برکت ہی برکت بنایا۔ آپ مجسمہ برکات نے، آپ دیاں زلفاں بھی برکت آلیاں، آپ دے ہاتھ بھی برکت آلے، آپ دا لعاب بھی برکت آلا، سونے نبی دا سینہ بھی برکت آلا، پاک نبی دا مدینہ بھی برکت آلا، تے محبوب دا پسینہ بھی برکت آلا ہے۔ اللہ تعالیٰ نے آپ نو کثرت نہ رحمتاں برکتاں نال نوازے ہیں۔ میں آج تواڈے سامنے عرض کرنا ہے برکات یدین مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ان سمجھو سادے لفظاں اندر محبوب کے ہاتھوں کی برکتیں، نبی پاک دے سونے سونے ہتھاں دیاں برکتاں، اللہ تعالیٰ نے ساڈے پیر و مرشد نو، ساڈے راہبر و رہنما نو اس قدر رحمتاں برکتاں نال نوازے ہے کہ محبوب دے ہاتھ ایڈے برکت والے نے جنہوں لگ جاندے نے اللہ رحمتاں کر دیندے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَٰكِنَّ اللَّهَ رَمَىٰ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین نے قرآن پاک اندر میرے نبی دے بابرکت ہتھاں دا ذکر کیتا، نبی پاک دے خوشبودار ہتھاں دا تذکرہ فرمایا۔ حضرات محترم، دنیا چ تسی بڑے بڑے لیڈر ویکھے ہونگے، بڑے بڑے وزیر ویکھے ہونگے، بڑے بڑے پیر ویکھے ہونگے، بڑے بڑے گدی نشین ویکھے ہونگے، انہاں دیاں گلاں، انہاں دے تذکرے حضرات محترم کسے اخبار اندر لبن گے، کسے نیوز چینل تے لبن گے، کسے ڈائجسٹ دے اندر،
کسی ناول دے اندر تسی پڑھے ہون گے، مگر میں قربان جاواں جس پیر دی میں گل کرن لگا واں، جس شیما دے ویر دا ذکر خیر میں کرنا چاہنا، جس ببرے منیر دیاں گلاں میں تنوں سنانا چاہنا، جس جگہ دے پیر دے ہتھاں دیاں برکتاں میں بیان کرنا چاہ رہا ہاں۔ اللہ رب العالمین نے اللہ اکبر میرے پیغمبر دے انگ انگ دا تبصرہ قرآن پاک اندر کیتا ہے، میرے پیغمبر دے یارانے دا ذکر قرآن پاک اندر کیتا ہے، میرے نبی دے گھرانے دا ذکر قرآن پاک اندر کیتا ہے۔ اللہ اکبر، کسے پوچھیا نا سیدہ امی عائشہ صدیقہ دے کولوں رضی اللہ تعالی عنہا، ماں جی دسو تے صحیح اللہ دے نبی دا اخلاق کیے، میرے نبی دا کردار کیے، میرے پیغمبر دی عظمت شان کیے؟ ماں جی فرماتی نے تو اللہ دا قرآن نہیں پڑھیا؟ ماں جی میں پڑھتا رہنا۔ فرمایا کانا خلقہ القرآن، قرآن سارے دا سارا میرے نبی دی عظمت ہی بیان کردا ہے، میرے نبی دا اخلاق ہی بیان کردا ہے، میرے نبی دا کردار ہی بیان کردا ہے۔ تسی اللہ دے قرآن نو کھول کے ویکھو، کوئی سپارہ انج دا نہیں جتھے میرے نبی دی عظمت بیان نہ ہوئی ہوئے، کوئی صورت انج دی نہیں جدے اندر میرے نبی دی شان نہ بیان ہوئی ہوئے، کوئی رکوع انج دا نہیں جدے اندر میرے نبی دی عظمت بیان نہ ہوئی ہوئے۔ توجہ کرے آجے، غور کرے آجے، اللہ اکبر۔ ویر جی پیر ہووے انج دا ہووے، مرشد ہووے انج دا ہووے، راہبر تے لیڈر ہووے انج دا ہووے، جدیاں تعریفاں دے نال رب دا قرآن پڑھیا پیا ہووے۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے۔ قرآن پاک تے میں غور کیتا، نبی پاک دی پشانی دا تذکرہ قرآن نے کیتا۔ قرآن کہندا قد نرا تقلب وجہک فی السماء، میں قرآن پاک تے غور کیتا، میرے نبی دیاں اکھاں دا تذکرہ قرآن اندر، ما زاغ البصر وما طغى، میں قرآن پاک تے غور کیتا، میرے نبی دی زبان اتھر دا ذکر قرآن پاک اندر، لا تحرک به لسانک لتعجل به، میں قرآن پاک تے غور کیتا، میرے نبی دی گفتگو دا ذکر قرآن پاک اندر، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، میں قرآن پاک تے غور کیتا۔ اللہ اکبر، میرے نبی دے سینے دا ذکر قرآن اندر، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک، میں قرآن پاک تے غور کیتا، میرے نبی دے ہتھاں دا ذکر قرآن پاک اندر۔ اللہ اکبر، فرمایا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رمی، میں قرآن پاک تے غور کیتا۔ حضرات محترم، میرے نبی دے کردار دا ذکر قرآن پاک اندر، اللہ رب العالمین فرماتے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، میں قرآن پاک تے غور کیتا، میرے نبی دی سیرت دا تذکرہ قرآن اندر، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ، میں قرآن پاک تے غور کیتا، میرے نبی دے کمبل دا ذکر قرآن اندر، یا ایوہ المدثر، میں قرآن تے غور کیتا، میرے نبی دی کملی دا ذکر قرآن اندر، یا ایوہ المزمل، میں قرآن پاک تے غور کیتا، میرے نبی دی رحیمی کریمی دا ذکر قرآن پاک اندر، عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، میں قرآن پاک تے غور کیتا، میرے نبی دی اوصاف حمیدہ دا ذکر قرآن پاک اندر، انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، میں قرآن پاک تے غور کیتا، میرے نبی دے شہر دا ذکر قرآن اندر، اللہ اکبر، فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد،
عدد میں قرآن پاک تے غور کیتا میرے نبی دی اصحاب دا ذکر قرآن اندر رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون میں قرآن پاک تے غور کیتا میرے نبی دی ازواج دا ذکر قرآن پاک اندر یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلنا قولا معروفا میں قرآن پاک تے غور کیتا میرے نبی دی بناب دا ذکر قرآن پاک اندر یا ایوہ النبی قل لی ازواجک و بناتک و نساء المؤمنین میں قرآن پاک تے غور کیتا میرے نبی دی رحمت دا ذکر قرآن پاک اندر وما ارسلناک الا رحمت للعالمین میں قرآن پاک تے غور کیتا میرے نبی دی عالمگیر رسالت دا تذکرہ قرآن پاک اندر وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا میں اللہ دے قرآن تے غور کیتا میرے نبی دی نبوت دا ذکر بھی قرآن اندر میرے نبی دی ختم نبوت دا ذکر بھی قرآن اندر ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ اکبر قرآن پڑھتا جا چرچے میرے آقا دے قرآن پڑھتا جا تذکرے میرے پیغمبر دے اللہ اکبر اللہ نے نیاں شانہ نوازے ہے اگر تسی توجہ کرو نہ غور کرو نہ گجراتی ہو تے میں تانوں انہاں ساری آیتاں دا ترجمہ سناواں ساری آیتاں دا اے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے سونیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے سونیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد تلے والناس تائیں گویا کہ الحمد تلے والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے اچھا تو میری سمجھ بھی آ رہی ہے کہ کوئی نہ توجہ بھی ہے تھکے تا نہیں اچھی کہو پھر سبحان اللہ اینیاں قرآن دیاں آیتاں پڑھ کے تانوں سنائیاں تے اجے بھی تسی ہولی بول دے اچھی کہو پھر سبحان اللہ ہاں تانوں تا آندی ہے میں تا آکھا پتہ نہیں تانوں آندی کوئی نہیں کہ تسی انج بیٹھے ہوئے ہو ماشاءاللہ جویں بلال صدیق صاحب نے تانوں تقریر تو بعد دم کرنا ہے دم بھی کردے ہون گے اللہ جزائے خیر دے پر میرے نال تھوڑا میں چکے ادھر ساڈی پٹی ذرا سریکیاں نال جا ملدی ہے تے ساڈا ماحول ہے تانوں نال بولنا پینا ہے میرے ہاں سبحان اللہ کہنی پینی توجہ کرے آجے غور کرے آجے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے سونیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویخ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویخ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے سونیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے اونا دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے اونا دیاں تبت یدا ابی لہب متب
اونا دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے سونیاں باتاں لکھیاں نے میں قربان جاواں میرے پیغمبر دی عظمت شان آن توجہ کرے اجے میں عرض کرنا چاہنا برکات یدین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے ہاتھ بڑے برکت والے نے تسی تے لوکاں کول سنیا ہونا ہے اللہ اکبر کہ جی فلان و فلان دے ہاتھ لگے رہی کچھ نہیں پیسے ہاتھ پھیر گیا بچے ہی کچھ نہیں مگر میں قربان جاواں جس پیر دی میں گل کرن لگا واں اللہ دی قسم اہل ایمان نو اس پیر دے ہاتھ لگ جان اللہ جنت دے ٹکٹ دے دیا کر دے نے اللہ راضی ہو جاندے نے کولوں نہیں کہہ رہا ذمہ دار سٹیج تے بیٹھا ذمہ داری نال گل کر رہا واں اللہ اکبر بہتری زبان دا موقع ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ میرے صحابہ گل سنو نا آج مینوں پتہ لگیا کہ مکے والے میرے عثمان نو شہید کر دیتا ہے آؤ میرے قریب بیعت کرو میرے نال میرے ہاتھ اتے ہاتھ رکھ کے وعدہ کرو میرے نال اللہ اکبر اتنی دیر تک واپس نہیں جانا جنی دیر تک عثمان دے خون دا بدلہ نہ لے لیا جائے شہادت دا بدلہ نہ لے لیا جائے آؤ میرے قریب آئے میرے پیغمبر دے یار آئے نبی پاک دے صحابہ میرے نبی دے ہاتھ اتے ہاتھ رکھ کے بیعت کرن لگ گئے اللہ اکبر وعدہ کر دے پینے جین تے مرن دا وعدہ کائنات دے رب نو ایڈا چنگا لگا صحابہ دا انداز اللہ دے نبی دے بابرکت تے ہاتھ رکھ کے صحابہ بیعت پہ کر دینے اللہ تعالی نے آسمان تو قرآن نازل کر دیتا اللہ فرما دینے لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ فرماندے نے سونیا اسی ویکھ لیا جنہ تواڈے ہاتھ اتے ہاتھ رکھ کے بیعت کیتی اسی انہاں سارے مومناں تے راضی ہو گئے اسی سارے انو جنت دا ٹکٹ دے دیتا ہے اسی انہاں دے دلاں دی کیفیت ویکھ لئیے اسی انہاں دا ایمان چیک کر لیا ہے مخلص لوگ تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت پہ کر دینے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھن دی برکت ہے ایمان نو اللہ جنت دے ٹکٹ دے چھڈے نے فرمایا سونیا اسی انہاں تے سکینت نازل کر دیتی ہے ان قریب اللہ رب العالمین فرماندے نے اسی انہاں واسطے بڑی بڑی فتح دا اعلان کرنے ہاں میرے مسلمان بھائیوں توجہ کرے آجے غور کرے آجے میرے نبی دا ہاتھ ایڈا برکت آڑا ہے ایڈا ایتھے تے لوگ کہیں دے نا اجے میرے ہاتھ تے نو لگے نہیں میں جے زبان کھولی نہیں جے میں زبان کھولی تے پھر تیری نسل بھی یاد رکھے گی جے میرے ہاتھ لگ گئے نا تے پھر تو ہاتھ لا لا ویکھیں گا بھی کیندے ہاتھ لگ گئے نے یہ ساڈے لوگاں دا وتیرہ ہے تکبر چاہ کے غرور چاہ کے کہہ رہا میرے ہاتھ نہیں تینوں لگے حاجی صاحب تانوں یہ گل کسے نہیں پڑھائی کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مسلمان دا ہاتھ بھی کسے نو تکلیف نہیں دیندا تے مسلمان دی زبان بھی کسے نو تکلیف نہیں دیندی تو تکبر چاہ کے غرور نال کہہ رہا میرے ہاتھ نہیں تینوں لگے میری زبان نہیں کھلی تسی کھولو یا نہ کھولو ایمان دا بیڑا تسی دھو لیا ہے اہل ایمان دا ہاتھ کسے نو تکلیف نہیں پہنچاندا زبان کسے نو تکلیف نہیں دیندی اپنا کردار ویار اچھا بناؤ اللہ اکبر مگر میں جس پیر دی گل کر رہا تواڈے سامنے ایمانداری دی گل ہے میرے پیغمبر دا ہاتھ ایڈا برکت والا ہے اور تسی جان دیو نبی پاک دا ہاتھ کتنا خوبصورت سی کتنا نرم و ملائم سی کتنا خوشبودار سی سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں ایک دن نبی پاک دے کول آیا اللہ اکبر جان دیو حضرت انس رضی اللہ تعالیٰ کون نے چھوٹے بچے نے چھوٹے بچے نبی پاک دی خدمت کریا کر دے
10 سال نبی پاک دی خدمت تے گزارے آئے میرے نبی کول کہندے نے میں نبی پاک نو سلام عرض کیتا تے اللہ دے نبی نے اپنا ہاتھ اگے بڑھایا کلا سلام دا جواب ہی نہیں دیتا بلکہ میرے ہاتھ نال ہاتھ ملایا مصافحہ کیتا میرے نال اللہ اکبر ویر جی تقریراں سنیا کرو کچھ درس بھی لیا کرو کوئی پیغام بھی نوٹ کریا کرو حضرت انس فرماندے نے میں سلام بلایا اللہ دے نبی نے ہاتھ اگے کیتا تے میرے ہاتھ نال ہاتھ ملا کے مصافحہ کیتا اللہ دیو بندیو نبی پاک دی سیرت دے جلسے سن دیو آپ دی سیرت دے عمل بھی کمایا کرو آپ دے کردار تے نظر دوڑا کے عملی زندگی چ بھی لے کے آیا کرو میرے پیغمبر دا کردار کی ڈال ہے ایتھے تے جناب ماڑے بندے دے سلام دا جواب ہی کوئی نہیں دینا پسند کردا اج معذرت دے نال سلام گڈیاں نو نے اج کوٹھیاں نو سلام نے اج چودراں نو سلام نے اج پگاں نو سلام نے میرے پیغمبر کول ایک بچہ آیا ہے کتھے نبیاں دا امام تے کائنات دا سردار کتھے ایک بچہ سلام پیا بلاندا اے اللہ اکبر ساڈے کول تے 4 ٹکے آ جان اسی سکے بھراواں نال سلام چھڑ جانے ہاں 4 پیسے آ جان اپنے باپ چٹی داڑھی والے دا حیا بھول جانے ہاں میرے نبی دی سیرت کتنی پیاری ہے صحابی رسول کہندے نے میں بچہ واں میں آ کے سلام بلایا تے اللہ دے نبی نے ہاتھ نال ہاتھ ملا کے مصافحہ کیتا ویر جی سلام بلایا کرو اے اہل ایمان دا حق ایک دوسرے تے سلام بلانا سلام دا جواب دینا اللہ اکبر سلام بلانا بڑا اچھا عمل ہے جان دیو جڑا بندہ کہندا السلام علیکم اللہ انہوں 10 نیکیاں دیندے نے جڑا کہندا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ انہوں 3 نیکیاں عطا کر دیندے نے سلام بلانا عمل بڑا بڑا عمل ہے آج اس عمل نو اسی عمل ہی نہیں سمجھدے ایک روایت دے اندر آندا ہے جدوں 2 مسلمان ایک دوسرے نال ملاقات کردے نے ہاتھ نال ہاتھ ملا کے مصافحہ کردے نے انہاں دے ہاتھ بعد وچ جدا ہوندے نے اللہ انہاں دے گناہ پہلا معاف کر دیندے نے کتنا اچھا عمل ہے کتنا پیارا عمل سلام بلانا اصل ہے میں نو سلام بلاواں میں چودھری میں وڈیرا میں نمبردار میں دا سلام دا جواب دیاں نہیں میرے مسلمان بھائیو نبی پاک دی سیرت تے غور کرو سلام دا جواب ہی نہیں دیتا بلکہ مصافحہ کیتا حضرت انس رضی اللہ تعالی فرماندے جڑی گل اصل سنان لگا فرماندے نے جدوں نبی پاک دا ہاتھ میرے ہاتھ نال لگا اللہ دی قسم ہے اتنا نرم میرے پیغمبر دا ہاتھ ایڈا نرم میں ریشم بھی کدی نہیں ویکھیا اتنا خوشبودار میرے نبی دا بدن کہ عنبر کستوری بھی مقابلہ نہ کرے اللہ اکبر میں اس پیر دی گل کر رہا ایک اللہ دے ولی دی یاد آئی مولانا قاری اقبال قصوری رحمت اللہ تعالی علیہ بڑے پیار نال کیا کردے سن بڑی محبت دے نال کیا کردے سن توجہ کرے آجے غور کرے آجے ایسا نہ کوئی بھلاں دا چمن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا حضرت انس رضی اللہ تعالی انجی تعریفاں کر رہے نے ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ریشم ملائم لوگوں سونے دیاں تلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں کرن مقابلہ نہ پھول کلیاں ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا بد کستوری نالوں قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے مہک دا نبی دا گل بدن ویکھیا
جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ اللہ اکبر، نبی پاک دے ہاتھ ایڈے برکت والے تے نرم ملائم تے خوشبودار نے۔ حدیث پاک تے غور کرے اجے مجموع الزوائد دی روایت ہے، حضرت براء ابن عازب رضی اللہ تعالی عنہ بیان کردے نے ایک دن اسی اللہ دے نبی دے نال سفر اندر دوپہر دا ویلا ہے، بڑی شدت دی گرمی ہے تے اللہ دے نبی فرماندے نے صحابہ مینوں پیاس لگی ہے، مینوں ذرا پانی پلا چھڈو۔ صحابہ اپنے اپنے مسکیدے چیک کرن لگ گئے۔ اللہ دی مرضی، پانی کسے کول بھی کوئی نہیں، مسکیدے خشک ہوئے پے، پانی ختم ہو گیا۔ اللہ دے نبی پانی تے ختم ہو گیا ہے۔ آقا فرماندے نے یار تلاش کرو قریب کوئی پانی والا کنواں مل جائے تے مینوں بڑی پیاس لگی ہے، پانی پلاؤ۔ صحابہ نکلے تلاش اندر، حضرت برا فرماندے قریب ایک پانی دا کنواں لب گیا ہے تے خشک ہویا پیا ہے۔ سورج دی لہٹ پیندی ہے نا، سورج دی لہٹ تے تھوڑا جہا پانی ہوندی تے چمکدا نظر آیا۔ اسی آکھیا انہاں تے ضرور لب جائے گا کہ اللہ دے نبی دی پیاس بجھ جائے۔ اللہ دے نبی نو دسیا سونےو قریب ہی ایک جگہ تے پانی والا کنواں مل گیا ہے، پانی زیادہ نہیں تھوڑا جہاں دے موجود مگر بڑا گہرا کنواں ہے، بڑا بڑا کنواں ہے۔ نبی پاک فرماندے نے چلو کنویں دے قریب تے پانی نکالیے۔ ہن صحابہ جا رہے نے، اللہ دے نبی جا رہے نے۔ حضرت براء رضی اللہ تعالی فرماندے نے اسی جناب ایڈا گہرا کنواں سی، 6 صحابہ اترے اس کنویں اندر، 6 دی تعداد اندر صحابہ کنویں دے اندر اتر گئے۔ ایتھے بھی ایک پیغام دینا چاہنا میرے مسلمان بھائیو، اس حدیث تو بھی درس ملتا ہے۔ تقریراں سنیا کرو، خطبات جمعہ سنیا کرو، درس سنیا کرو، کچھ پیغام نوٹ کریا کرو، درس لیا کرو، کوئی گل سمجھیا بھی کرو۔ درس پتہ کی میرے نبی پاک نو لگی سی پیاس تے آپ نے فرمایا صحابہ مینوں پانی پلاؤ۔ پتہ کی لگیا بندے نو پیاس لگی ہوئے، بندے نو بھوک لگی ہوئے تے کھانا مانگ لینے چ پانی مانگ لینے کیوں حرج؟ اللہ دے نبی نے مانگ لے۔ ساڈا پھر ماشاءاللہ پرسنالٹی دا مسئلہ ہے، اسی چونکہ آج کل پھر نویں دور والے بندے ہاں، سانوں بندے کہندے نے آؤ تانوں کھانا کھلائے تے اگوں اسی پتہ کہ نہیں جی اسی کھاندے ہی رہنے بھی او بھکھا رہندا جڑا تینوں بھی کہندا کھا لے۔ انسلٹ کر دیو اگلے بندے دی توہین کر دیو بھی میں تے کھاندا رہنا تینوں پتہ نہیں اج ہی لبنی۔ عجیب گل سنا، اسی کھاندے ہی رہنے ہیں جی۔ او بھائیوں نے تینوں دعوت دیتی ہے، مسلمان دا حق ہے مسلمان تے دعوت دے، دعوت قبول کر۔ ہاں تیرے کول ٹائم نہیں، کوئی ایمرجنسی ہے یا تو واقعی کھانا کھادا ہویا ہے، ایک الگ بات بھی بھائی یار آج مینوں ذرا مجبوری ہے یا میں کھانا کھا چکیا، نیکسٹ ٹائم انشاءاللہ میں تیرے کو حاضر ہو جائے۔ یا پھر بھوک بھی لگی ہوندی ہے، دل بھی کر رہا ہوندا ہے، دعوت لبھی ہے تے لے ایک ہی کہے گا کرو بھوکھا گیا، نہیں میں ہنے ہی کھا کے آیا، کوئی نہیں تسی کھاؤ۔ نبی پاک نے فرمایا کبیرہ گناہ ہے، اے کبیرہ گناہ جے، تانوں کو بندہ دعوت دے نہیں میں ہنے کھا کے۔ نبی پاک نے فرمایا بھوک تے جھوٹ نو جمع نہ کریا کرو، بھوک بھی لگی جھوٹ بھی بولی جاندا ہے۔ جنی کہ تیری ضرورت دعوت قبول کر لے کھا لے۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے۔ نبی پاک نو پیاس لگی سی، صحابہ اترے کنویں دے اندر، پانی نکالیا برتن وچ، اللہ دے نبی نو پکڑایا تے نبی پاک علیہ السلام نے برتن پکڑیا، بسم اللہ پڑھ کے میرے نبی نے اپنا سجاد اس برتن داخل کر دیتا، تھوڑی دیر رکھن تو بعد باہر کڑیا، پانی واپس پکڑایا۔ برا جی اللہ دے نبی جی فرمایا پانی سٹ دے واپس کنویں اندر۔ حضرت برا فرماندے میں حیران ہو گیا، اینی مشکل نال پانی نکالیا تے اللہ دے نبی نو پیاس بھی بڑی لگی سی، ہون کی بنیا؟ اللہ دے نبی نو پانی پسند نہیں آیا شاید۔ اللہ اکبر، اصل معاملہ اے نہیں، میرا تصور آندا ہے اللہ اکبر۔ اے لوکو پیر ہووے تے انج دا ہووے، مرشد ہووے انج دا ہووے، میرا پیرو لیڈر تے نہیں نا جڑا آپ اے سی والے کمرے چ بے، عوام دھوپے سڑدی ہووے، آپ بہ کے اندر بکرے کھائے، عوام باہر بھکھی بیٹھی ہوئے، نہیں میں سہنا میرا تصور آندا ہے اللہ دے نبی سوچے ہوئے گا اگر مینوں پیاس لگی ہے میرے صدیق نو بھی لگی ہوئے گی، میرے فاروق نو بھی لگی ہوئے گی، صحابہ نو پیاس لگی ہوئے گی، جانوراں نو بھی پیاس لگی ہوئے گی۔ وما ارسلناک الا رحمت للعالمین، جہانا واسطے رحمت میرا پیغمبر۔ فرمایا پانی واپس سٹ دیو کنویں اندر۔ صحابہ نے نبی پاک دی اطاعت کر دیا ہویا
پانی واپس سٹیا کنویں اندر۔ حضرت برا فرماندے اسی حیران ہو گئے، تعجب اندر آئے، پانی زمین تے گریا تے زمین دے وچوں پانی دا چشمہ بنن لگ گیا، پانی باہر آن لگ گیا۔ اتنی تیزی نال کنویں چ پانی آیا کہ سانو ڈر لگن لگ گیا سی کتے کنویں دے وچ ہی نہ رہ جائیے، جلدی نال باہر آئے۔ ویندیاں ویندیاں پانی جناب کنویں دے کناریاں تک آ گیا تے آقا فرماندے لو میرے صحابہ ہن پانی تسی پی لو، مینوں بھی پلا چھڈو، اپنے جانوراں بھی پلاؤ، اپنے مسجدے بھی پڑھ لو۔ اللہ اکبر گجراتیو، میرے پیغمبر دا ہاتھ ایڈا برکت والا ہے، جے تھوڑے جے پانی نوں لگ جائے اللہ تعالی سکے ہوئے خوہ پانی نال شرابور کر دیندے نے۔ اتنا برکت والا میرے نبی دا ہاتھ ایڈا برکت والا۔ سمسام تو آ کے سن سجنا، جے گلاں سننیاں مدنی پیر دیاں، کدی اہل حدیثاں تو سن سجنا، جے گلاں سننیاں ایویں نہ کئی رکھیا کرو، اے تا مندے ہی کوئی نہیں، اے شان بیان کردے ہی کوئی نہیں، اے نبی پاک دی عظمت سناندے ہی کوئی نہیں۔ تسی ساڈی سنو تے اسی تانوں سنائیے، تسی ساڈے کول بہو تے اسی تانوں دسیے نبی پاک دا مقام کیے۔ آؤ میرے دیوبندی بھائیو، آؤ میرے بریلوی مکتبہ فکر دے بھائیو، اہل حدیث دوستو، میں پیغام دے رہا، محبت دا پیغام دے رہا۔ آ اہل حدیثاں تو سن سجنا، جے گلاں سننیاں مدنی پیر دیاں، جدے نام دیاں قسماں رب کھاوے، جدیاں انگلاں چن نو چیر دیاں، جدیاں انگلاں چن نو چیر دیاں، وجہ آسا تعجب کس گل دا، پتھراں وچوں پانی نت چلدا، پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں، اے انگلاں نی میرے پیر دیاں۔ اللہ اکبر، نبی پاک دے ہاتھ ایڈے برکت والے نے۔ صحیح بخاری دی تانوں حدیث سناواں، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے یاراں نوں جمع کیتا، فرمایا صحابہ ایک ابو رافع نامی یہودی آدمی ہے تے میری بڑی مخالفت کردا ہے، بڑے بہتان بندہ ہے تے مینوں اس بندے بڑا پریشان کیتا ہے۔ میں تانوں حکم دینا، کون ہے میرا یار جڑا اس کافر نو مار چھڈے، اس یہودی نو قتل کر دے وے میرے دشمن نو۔ صحابہ تیار ہوئے، حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی فرماندے اللہ دے نبی جی اے مشن میرے ذمہ لا چھڈو۔ فرمایا ٹھیک ہے عبداللہ جانا، لے جا نال اپنے یاراں نو تے جا میرے دشمن نو مار کے آ، میرے دشمن نو قتل کر دے۔ ہن حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ اپنے یاراں نو لے کے صحابہ نو نال لے کے گئے مقام حجاب دی طرف، تے اس جناب ابو رافع یہودی دے محل دے قریب پہنچ کے محل دے اللہ اکبر آپ دی طریقی اندر صحابہ نو بٹھایا بار تے آپ آہستہ آہستہ دے محل وچ داخل ہو گئے تے جدوں دے کمرے تے پہنچے اللہ دی رحمت نال میرے نبی دے یار نے دے تے باہر کیتا، میرے نبی دے دشمن نو واصل جہنم کر دیتا۔ فرماندے مینوں خوشی بڑی چڑھ گئی، مینوں چاہی بڑا چڑھ گیا، میں تیزی نال تھلے آ رہا ہاں خوش ہو کے، مینوں انج لگا سیڑھیاں ختم ہو گئیاں، پر اندھیرے چ مینوں پتہ ہی نہ لگا سیڑھیاں باقی سن۔ میں چھال ماریے میں سیڑھیاں تے گر گیا، لت ٹوٹ گئی، اللہ اکبر، لت دی پنڈلی والی ہڈی ٹوٹ گئی، لت نو بن لیا، باہر آ گیا حضرت عبداللہ بن عتیق صحابہ نو کہن لگے اوے ویریو تانوں مبارک ہوئے، میں اللہ دے نبی دے دشمن نو مار آیا ماں، جڑا اللہ دے نبی سانو مشن دیتا سی میں پوریاں کر آیا ماں۔ اللہ اکبر، صحابہ کہندے نے مبارک ہوئے یار، چلو چلیے عبداللہ مدینہ طیبہ، تے نبی پاک نے خوشی دی خبر سنائیے۔ فرمائے نہیں نہیں اجے نہیں جانا، اجے تسلی نہیں ہوئی، عبداللہ بندہ تے مار آیا ہے۔ فرمان لگے کی پتہ رات دا اندھیرا سی، شاید باچی نہ گیا ہوئے کتے ظالم، اونی دیر تک نہیں
جانا جنی دیر تک کن نال اعلان نہ سن لئیے کہ ابو رافع قتل کر دیتا گیا ہے۔ اللہ اکبر ویریو، میں صحابہ دی عظمت تے وفا تو ہی صدقے جاواں، کتنے وفادار لوگ، کڈے جانشار لوگ نے، لات ٹوٹی پئی ہے تے صحابی کہندا نہیں اجے نہیں جانا۔ اللہ اکبر، یار بندہ مار کے آئے نے، او پچھوں حملہ بھی تے کر سکدے نے، فوجاں چڑھائی بھی تے کر سکدیاں نے، پر میں نہیں جانا اونی دیر تک جنی دیر تک تسلی نہ ہو جائے۔ جے بچ گیا ہویا عبداللہ، جے بچ گیا تے کی کرے گا؟ فرمایا ٹوٹی لات نال دوبارہ واپس جاواں گا تے اللہ دے نبی دے دشمن نو مار کے آواں گا۔ اللہ اکبر، اے یارا میرے نبی دے صحابہ تے بہتان نہ بنیا کر، صحابہ تے جرا نہ کریا کر، صحابہ دے بارے تبرہ نہ بولیا کر، اے بڑیاں وفادار ہستیاں سن۔ لات ٹوٹی پئی ہے تے صحابی نو اے ڈر نہیں کہ ساڈے تے حملہ نہ ہو جائے، دل چ نبی پاک دا مشن ادھورا چھڈ کے نہیں جانا۔ اللہ اکبر، توجہ کرے اجے فجر ہوئی، اعلان ہو گیا رات ابو رافع نو کسے نے قتل کر چھڈیا ہے۔ صحابہ خوش ہوندے مدینے دے اندر آ گئے تے نبی پاک نو آ کے کہندے سونےو تانوں مبارک ہوے، اسی تہاڈا دشمن مار آئے ہاں، تہاڈے کچھ دشمن دا کلا تما کر ہے۔ تے میرے نبی بڑے خوش ہوئے، بڑے خوش ہوئے۔ تے حضرت عبداللہ فرماندے اللہ دے نبی جی ایک مسئلہ بن گیا۔ عبداللہ کی بنیا؟ اللہ دے نبی میں گریا تے میری لات دی ہڈی ٹوٹ گئی۔ اللہ اکبر، ہڈی بڑی درد ہو رہی ہے۔ ہائے ہائے، پیر ہووے انج دا ہووے، مرشد ہووے انج دا ہووے۔ فرمایا عبداللہ بیٹھ میرے کول، لات ذرا لمبی کرنا۔ تے دنیا دے لیڈراں دا کی حال ہے؟ ایتھے کسے لیڈر صاحب نے منڈا بلایا ہوا، پتر گل سن جی چوری جی جا فلانا بندہ مار دے، او گیا بندوق لے کے انہیں بندہ مارتا، لو چوری جی تہاڈا کام ہو گیا، مارتا بندہ۔ کہندا اچھا واقعی مارتا؟ آندا ہن سامان چک تے کشمیر والے پاسے نکل جا، پولیساں پین والیاں پولیساں۔ انہیں کہا چوری جی تسی آخیا تہاڈے کہن تے ماریا تے ہن میں بھج جاواں، تسی سنبھالو۔ او یار تینوں پتہ الیکشن آ گیا تے اپنے تے ایویں مدعا پی گیا تے کام خراب ہو جانا، تو کشمیر والے پاسے نکل جا، کو 2 سال لنگایا تے میں آپے پیچھوں سنبھال لاں گا۔ چوری جی میرے بچے، میری بیوی، میرے او میں آپے سنبھال لاں گا، تینوں کی؟ نہ بھائی کسے پیچھے لگ کے بندہ نہ مار بیٹھی۔ اے بڑے بے ایمان لوگ نہیں، اے اپنے مقاصد حل کراندے نہیں۔ تو جیل دیاں چکیاں پیسیں گا، تو مفروریاں کٹیں گا پردیس وچ، ایڈے ظالم نہیں، تیرا مال بھی لٹ جان گے، تیری عزت بھی لٹ جان گے۔ کسے دے پیچھے لگ کے انج دا کم نہ کر بیٹھی۔ اللہ اکبر، فراڈی لوگ نے تے میرے نبی تے پھر وفاواں دے بادشاہ نے۔ اللہ اکبر، فرمایا بیٹھ میرے سامنے تے لات لمبی کر۔ لات لمبی کی تھی، میرے پاک نبی نے اپنا مبارک ہاتھ اینج کر کے تھوڑا اپنا لعاب مبارک لگایا، حضرت عبداللہ بن عتیق دی ٹڈی ہڈی تے لایا، اینج میرے نبی رحمت اڑات پھیریا، برکت اڑات پھیریا۔ آقا فرما دینے عبداللہ ہون ذرا کھڑا ہو جا تے مینوں چل کے وکھانا کی کیفیت ہے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی چلے، جناب ویکھیا درداں ختم ہو گئیاں تے نبی پاک نے پوچھیا سنا بھئی عبداللہ میرا تصور آندا ہے۔ حضرت عبداللہ کہندے ہونے نے سونیا تہاڈا برکت والا ہاتھ لگ جان دی دیر ہے، مینوں تے اونجی بھول گیا لت سجی ٹوٹی سی یا کھبی ٹوٹی سی۔ وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما۔ میرے پیغمبر دے ہاتھ ایڈے برکت والے، ایڈے برکت والے، ہاتھ بھی برکت والا تے لعاب دے بھی کیا ہی کہنے نے۔ اے میرے نبی دا لعاب ایڈا قیمتی، حضرت سے صدیق اکبر دی ایڑی تے لگے زہر ختم، اگر حضرت علی پاک دیاں اکھاں تے لگے درد ختم، حضرت قتادہ بن نعمان دی نکلی اکھ تے لگے نظر آن لگ جاوے، حضرت عبداللہ بن عتیق دی ٹوٹی ہڈی تے لگے ہڈی جڑ جائے تے ایو میرے نبی دا لعاب حضرت جابر رضی اللہ تعالی عنہ ہانڈی وچ پہ جائے، نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں مکدیاں نے، ایڈا قیمتی لعاب۔ اوے لب لگیا پیڑاں مکیاں نے، لب لگیا
پیڑاں مکیاں نے جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے بھئی جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے بکھاں مک گئیاں نے لشکیر دیاں باشانہ بدر منیر دیاں باشانہ بدر منیر دیاں اوہ دی جتی اتوں میں پگوارا تے اللہ دی رحمت نال میں قربان جاواں اور اللہ دی قسم ہے میرے مسلک دا امتیاز جے میرے مسلک دا میرے منہج دا امتیاز جے اللہ دی رحمت نال اسی جگ وارے اللہ دے نبی تو اسی پاگ واری اللہ دے نبی تو جتھے اللہ دے نبی دا فرمان آ جائے او دے مقابلے چ اسی اپنے سکے باپ دی بات نو بھی پیچھے چھوڑنے آ اپنے مفتی دی بات نو اہمیت نہیں اپنے مولوی دی بات نو اہمیت نہیں اللہ اکبر جتھے نبی پاک دی حدیث ہے اوتھے کوئی چیز نہیں رب دا قرآن نبی پاک دا فرمان تسی سن دے رہندے ہو نا اہل حدیث کے دو اصول اطیع اللہ و اطیع الرسول اللہ اکبر ساڈا منہج سمجھ لو ساڈی دعوت لے لو ساڈے فکر نو سمجھو میرے مسلمان بھائیو اوے اوتی جتی اتوں میں پگوارا اوے اوتی جتی اتوں میں پگوارا کلی پگ نہیں ہوئے سارا جگوارا کلی پگ نہیں ہوئے سارا جگوارا نہیں ہو رسا شیما دے ویر دیاں واشانہ بدر منیر دیاں وما رمیتا اذ رمیتا ولا کن اللہ غرما میرے پیغمبر دے مبارکات میرے نبی دے بابرکتات توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو ایک اور حدیث سماعت کرو ایک دن میرے نبی مدینہ طیبہ تو این کر کے باہر آ رہے نے حضرات محترم ایک عورت آ رہی ہے ان دے خاندان دے کچھ لوگوں دے نال ایک بچہ اس ماں نے پکڑیا ہویا ہے تے اللہ دے نبی کو آ گئی کہیں دی اللہ دے نبی جی میں بڑی دکھی عورت ہاں میں بڑی پریشان عورت ہاں فرمایا کی بنیا بی بی اللہ دے نبی میرے بیٹے ولوے کو میرے پتر ولوے کو ہے چھوٹا جی آئے اے دے چہرے تینج دا داغ بن گیا ہے دیکھ دے آئے لگتا ہے جی میں بچہ بوڑھا ہویا پہ آئے اے دی بڑی عمر ہو گئی ہے پر ہے تے چھوٹا جا میرا بچہ اللہ دے نبی جی اے دے چہرے تے داغ انج دا بن گیا ہے لوگ گلاں بڑیاں کر دینے لوگ تانے بڑے مار دینے تے جان دیو میرے مسلمان بھائیو اللہ اکبر جس ماں دے پتر نو تانے وجن جس ماں دیاں اکھاں دے سامنے ان دے پتر نو لوگ گلاں سناون تے ماں دے کلیجے نو تے روگ پہ جاندا ہے کسے باپ دے پتر دی توہین نہ کریا کر کسے ماں دے لال دی انسلٹ نہ کریا کر ماں باپ کولوں انہاں دیاں گلاں نہیں جڑیاں جاندیاں انہاں دیاں تکلیفاں نہیں ویکھیاں جاندیاں نہ کریا کر انج ساڈا تے مزاج ہی بنیا ہویا ہے تھوڑی جی کسی دی اکھ ٹیڈی ہے اونوں کانا کہن لگ جانے ہاں کسی دی لت تھوڑی جی لت مزور ہے اسی اونوں لنگڑا کہن لگ جانے ہاں قد تھوڑا جا بڑا ہے اسی اونوں لمبو کہن لگ جانے ہاں قد تھوڑا چھوٹا ہے اسی اونوں کوڈو کہن لگ جانے ہاں تھوڑا جا وجود بھارا ہے اسی اونوں موٹو کہن لگ جانے ہاں نا اللہ دیا بندیا اے رب دی تخلیق ہے اللہ دی تخلیق دا مذاق نہ اڑایا کر ایویں تانے نام کعبہ مان لئی پھرنا جی اللہ تعالیٰ نے تینوں چمڑی چٹی دے دیتی تے تو کاڑے نو بندہ ہی نہیں سمجھدا جی اللہ نے تینوں قد بہت سونا دے دیتا ہے تے تو دوسرے تے تانے کسن لگ جائیں گا اللہ دیا بندے انج نہ کریا کر میں بڑے بڑے خوبصورت جوان ویکھے نے لوگ ویندے تھک دے نہیں سن ایک حادثے دا شکار ہویا اج ویکھن نو لوکاں دا دل ہی نہیں کردا نہ کریا کر لوکاں نو گلاں تلک
کالایام نداولھا بین الناس، اللہ دن بدل بدل کے لے آندئی، آج کسی نو گلاں پیا کرنا کل تیرے تینج دے آگے تے توں کیڑے پاسے جاویں گا۔ اللہ دے بندے تانے نہیں مارنے، نالے جاندا نہیں انسان نو کنے بنایا ہے۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم، اللہ نے بڑا سونا بڑا انسان، ویکھتے صحیح ہو یار کی تینوں پتہ ہے اللہ تعالی نو کنا پیارا ہوئے گا، ایویں گلاں کرن لگ جانا ہے، تانے مارن لگ جانا ہے۔ اللہ نے انہوں جانور تے نہیں بنایا، اللہ نے انہوں کوئی پرندہ چرندہ تے نہیں بنایا، اللہ نے انہوں انسان بنایا ہے جنہوں ساریاں مخلوقاں دا سردار بنایا ہے۔ تو کیوں انج دیاں گلاں کرنا ہے؟ نالے کدی سوچتے صحیح ہو اللہ دیا بندیا، رب دے بندیاں دیاں شکلاں تے اعتراض کر کے تو کدے تے اعتراض کردا پیا ہے؟ اے تہاڈی مسجد دے اندر دروازے لگے نے، کوئی بندہ آ کے کہے اے دروازہ تھوڑا جہا ہوئے ٹیڑھا تے بندے کی کہن گے اے کیڑا مستری سی، او بلاؤ نا مینوں ذرا وکھاؤ کنے لایا دروازہ، اینوں ول چج کوئی نہیں۔ تے جدوں کسے نوں کانا کہنا لنگڑا لولا کہنا سوچیا کر اونوں رب نے بنایا ہے، کتھے جا کے گل کیتی ہو؟ پھر اسی سمجھنے ہیں بھی یہ کڑی ایڈی وڈی گل، او بھائی اے تیری زبان دے تیر لوگاں نوں تیراں نالوں تلواراں نالوں بہتے زخم دیندے نے، گولی دے زخم اتنے گہرے نہیں ہون گے جننے تیری زبان دے نستراں دے زخم گہرے لگدے نے لوگاں نوں۔ اسی یہ گل نہیں نا موٹا کر کہتا لمو کہتا کوڈو کہتا تو کی ہو گیا؟ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا نے ایک دن اپنی ایک سوکن نو اینا ہی جملہ بولیا سی، تو تے چھوٹے قد والی ہیں، تے نبی پاک نے کی فرمایا سی؟ فرمایا عائشہ اینا کوڑا جملہ بولیا ہی جے سمندر چھٹ دیتا جائے سمندر دا پانی کوڑا ہو جائے۔ اسی سوچ دے ہی نہیں جنوں میں کھا لمبو کوڈو نہیں۔ میرے مسلمان بھائیو مذاق نہیں اڑانا، ماں باپ دے جگر پھٹ جاندے نے۔ اے ماں بھی بڑی دکھی ہو کے آئی، اللہ دے نبی جی میں بڑی پریشان ہاں، لوگ گلاں کر دینے، دعا کرو نا اللہ تعالیٰ میرے پتر تے رحمت کرے، اللہ تعالیٰ میرے بیٹے دا چہرہ صاف کر دے، صحت دے دے تے میں قربان جاواں۔ میرا نبی تے آیا ہی دکھیاں دے دکھ ونڈن واسطے۔ اللہ اکبر، توجہ کرو توڑے سینے ٹھارا ہوئے سونا جگتے شاہ آیا، سونا جگتے شاہ آیا، ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ میری گھنٹے دی تقریر ہے تسی بڑی ڈنڈی مار لئیے، کوئی نہیں چج نال تسی بولے، ہن میں ایک جملہ پڑھن لگا، مینوں اللہ دیاں امید ہے چپ ہی کوئی نہیں رہنا تواڈے وچوں، ہر بندے دی زبان وچوں سبحان اللہ دا جملہ، عورتاں بولن گیاں، مرد بولن گے، بچے بوڑھے بولن گے، جملہ سنیا جے، اللہ اکبر۔ کوئی عبداللہ دا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے۔ آئیے بھئی آئیے، سبحان اللہ دی آواز آئیے۔ کوئی عبداللہ دا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، چمن جبریل قدم آیا، چمن جبریل قدم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ ماما پہنان دے سمجھن والا جملہ ہے، زندہ قبراں وچ پیندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، تیرا آمنا ساڈے کم آیا، تیرا آمنا ساڈے کم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ میرے نبی نے فرمایا بی بی کی چاہیے، اللہ دے نبی جی دعا کرو اللہ میرے پتر دا چہرہ صاف کر دے وے، صحت مل جائے۔ قربان جاواں میرے نبی دی ہتھاں دی گل کر رہا، آقا نے اپنا مبارک ہاتھ برکت والا ہاتھ
انج بچے دی پشانی تے رکھیا دعا کیتی میرے نبی دے ہاتھ دا اللہ اکبر حضرت محترم حضور دا معجزہ ہاتھ لگن دی برکت نال صحابہ کہندے آقا نے ہاتھ چکیا بچے دا چہرہ صاف ہو گیا روشن ہو گیا چمکن لگ گیا حسن والا بن گیا اللہ اکبر ہاتھ دی برکت تانوں دساں عام بچہ چھوٹا بچہ خوبصورت ہوندا ہے تھوڑا جا بڑا ہویا حسن مہات پہ گیا تھوڑا اور وڈا ہویا اور حسن مہات پہ گیا بڑھاپے نو گیا چہرے تے وٹ پہن لگ گئے حسن جاندا رہیا مگر قربان جاواں نبی پاک دا ہاتھ لگن والی اللہ تعالی نے ایڈی برکت دیتی اس بچے نو اے بچہ جدوں جوان ہویا اور سونا ہو گیا بڑھاپے نو گیا اور بھی سونا ہو گیا لوگ کہندے نے یار ایندا حسن ہی مات نہیں پیندا کہندے نے کیویں پوے اے دی پشانی تے کملی والے دا ہاتھ لگیا ہویا ہے میرے نبی دا برکت والا ہاتھ بلکہ بعض کتاباں وچ لکھیا ہے لوگ اپنے بیمار بچے لے کے آندے اس جوان دے کول کیونکہ صحابی رسول ہیں میرے نبی دا یار اللہ دا ولی نمازی پرہیزگار لوگ کہندے اللہ دیا بندیا اللہ دے نبی تینوں دعا دتی ہوئی ہے ساڈے بچے نوں بھی دعا دے اللہ اینوں بھی صحت دے دے تے او جوان ایک ہاتھ اپنی پشانی تے رکھدا جتھے نبی پاک رکھیا سی ایک ہاتھ اس بچے دی پشانی تے رکھ کے دعا کردا میرے نبی دے مبارک ہاتھ دی برکت ہے اللہ انہاں بیمار بچیاں نوں بھی شفا دے دیا کردا سی وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما میرے پیغمبر دے برکت والے ہاتھ دے برکت والے نے اللہ اکبر لہذا او ویر جی چھڈو ساری دنیا آپ اس نبی دے لڑ لگیے اس پیر دے لڑ لگیے اس بدر منیر دے لڑ لگیے جنوں اللہ انیاں برکتاں نال نوازیا ہے انیاں رحمتاں دے نال نوازیا ہے آو آپاں دے نال پیار کریے آو آپاں اس نبی دے تابعدار بن جائیے فرما بردار بن جائیے لو پیغام دے کے گل مکانا چاہنا اوے جے کرنی دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا تیرے حج نمازاں روزے بندیا کس کارے دل وچ نہیں جے پیار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا امیر غریب تے گورا کالا ہر ایک ہر دل ہے حبدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما محبوب کے ہاتھوں کی برکتیں اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا ہے اللہ سانو دیتے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا قاری خالد صاحب میرے بھائی نے جی فیصلہ بات تم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم